مستری صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ہور سب خیریت اے؟ کرم جی بھاجی۔ کم شم شروع کیتا اے، نواں کم اے؟ جی بھاجی، اللہ دا شکر۔ اچھا، ٹھیکیدار نور نوں ملنا۔ بھائی جان، اوہ سامنے کھڑے نیں۔ اچھا، چلو۔ جرسی پائی۔ صحیح اے۔ السلام علیکم۔ وعلیکم۔ ٹھیکیدار نور؟ ہاں جی۔ تہاڈا ہی ناں اے؟ ہاں جی، ہاں جی، میں ہی ہاں نور حسین۔ ہور خیر اے ساری؟ اللہ دا کرم اے، ٹھیک ٹھاک جی۔ بھاجی، حکم کرو۔ کم سی اک۔ جی جی، حکم کرو۔ دینا سی تہانوں۔ ٹھیک، آؤ اندر آؤ۔ بہوو جی۔ کجھ پہلوں دسو، سب توں کم تے ہوندا ہی رہن دے، کوئی ٹھنڈا تتا ہو جائے۔ نہیں جناب، بڑی مہربانی، صبح صبح ناشتہ کر کے ہی آئے آں گھروں۔ نہیں، بلا تکلف۔ آ نکلے ہاں، کوئی کم شم دینا سی تے میں آکھیا، جی۔ دس پئی سی، نور بڑا ٹھیکیدار اے، چنگے کم کراندا اے۔ الحمدللہ جی۔ بس اللہ تعالیٰ نے عزت دتی اے۔ تے جی، کم سی جناب۔ کیویں دا کم اے بھائی؟ کم دسو۔ بلڈنگ اے، کوئی چار کو منزل بنانی اے۔ بنا دیاں گے انشاءاللہ۔ تے کی کوئی حساب کتاب، کنا کو تجربہ اے اپنا؟ تجربہ تے بھاجی اللہ دا شکر آ، ساریاں جنیاں کوٹھیاں تہانوں سامنے نظر آ رہیاں نیں، ایہہ میں ہی بنائیاں نیں۔ ہاں، اللہ دے حکم نال کم ودھیا کراں گے۔ تے پیسہ ویکھو جی تہاڈا لگنا اے، کم اساں کرنا اے۔ آہ جیہڑا دبئی وچ برج خلیفہ اے۔ تے تسی لگے رہے؟ نہیں بھاجی، میرا مطلب ایہہ وے کہ ویکھو شیخاں کھلا پیسہ لایا۔ ہاں، انجے گل۔ تے دنیا چ اوہناں عجوبہ بنا چھڈیا اے۔ تے پیسہ تسی لانا اے، کم اساں کرنا اے، انشاءاللہ لامہ نہیں آؤن لگا۔ صحیح اے۔ ہاں جی۔ کم چنگا ہووے۔ ہاں، باقی تساں ریٹ the پچھیا تے جناب اسی ایتھے 450 فٹ دا لے رہے ہاں۔ فٹ دا 450؟ ہاں، تے تیاری؟ ہاں جی۔ ایہہ توڑ تھلوں لا کے اتوں تک اکو ہی ریٹ ہوندا؟ ہاں جی۔ تے تسی چلو 10-20 گھٹ کر لاں گے تہانوں۔ اچھا۔ ہاں جی۔ تے کم انشاءاللہ سوہنا کراں گے۔ تسی یاد کرو گے مستری نور حسین نے کم کیتا اے۔ اچھا۔ ہاں، الحمدللہ اک برانڈ اے۔ صحیح۔ ہاں، نور حسین۔ آہو، ناں تے میں اک دو بندے کولوں سنیا تہاڈا، تاں ہی آیا۔ ہاں، ناں ہی بولدا اے۔ کم بولدا اے بھاجی، کم بولدا اے۔ شہراں فیر پتہ جے کوئی نہیں، کم شم مستری جاچ ہوندی کونی، انجے مستری بن جاندے۔ نہیں، نہیں بھاجی۔ تے بھائی ساڈا تے وڈا کم اے تے فیر اسیں عام مستری نوں تے دینا وی نہیں نا۔ نہیں، نہیں، ٹھیک اے بھاجی، میں انشاءاللہ کم ودھیا کراں گا۔ تے پریشانی والی کوئی گل نہیں۔ تسی پریشان نہ ہووو۔ اچھا۔ تے کم تہاڈی مرضی دا ہو جائے گا۔ صحیح اے۔ پیسہ اسی آکھاں گے تے لائی آویا جے۔ ٹھیک اے۔ تے کدوں کم شروع کردے؟ بھائی، سویرے آ جاں گے اسی، چیک کر لاں گے۔ آہو، اک واری جھاتی تے مارو کم۔ آ جاں گا، آ جاں گا، سویرے آ جاں گا تے انشاءاللہ کم اک دو دناں شروع۔ چلو، آ نا تسی ایڈوانس رکھو تھوڑا جیہا۔ ٹھیک اے۔ تے ایہہ جناب تسی اک واری آ کے کم شم چیک کرو۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے باقی فیر انشاءاللہ اوتھے ہی گلاں ہون گیاں۔ میں کہنا ٹھیک اے سرکار، کم انشاءاللہ پائیدار کر دیاں گے، تسی یاد رکھو۔ ویکھو جی، کم سانوں اچھا چاہیدا اے۔ ہاں جی۔ جے کم ایہہ ساڈا اچھا کرو گے، اسی ہور وی کسے نوں دساں گے، تہانوں کم دے نال ہی کم لبھدا۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے بھائی، ٹھیک اے۔ تے جے کوئی وادھی گھاٹی ہووے تے اسی ادھے چ ہی چھڈ دیاں۔ نہ، نہ بھائی، انشاءاللہ۔ ایہہ مہربانی کرنی اے تسی۔ صبح آؤ، اک واری کم چیک کرو۔ ٹھیک اے جی۔ جناب، اگلیاں گلاں فیر انشاءاللہ بعد وچ ہوندیاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ اوتھے علی پور آؤنا اے تساں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ نمبر میں تہاڈا لے لینا۔ نمبر میرا کول ہی اے تہاڈے۔ ٹھیک اے۔ اوہ پراں شریفاں دے محلے آ جایا جے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اوتھوں عمر چٹھے دا کسے کولوں پچھ لو۔ چلو جی، ٹھیک اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پورے نیں بھائی، پورے نیں، میں گن لئے نیں۔ تسی بھائی چیک کر لو، فیر وی اک واری تسلی کر لو۔ گن لئے نیں، پورے نیں۔ ہاں۔ او بھا۔ جی، جی، دسو۔ او جیہڑا ساڈا کم شروع کیتے ای، اوہ کتے اگوں بیانے پھدی اوہناں دی ہے، گل کرن والی تیری۔ تسی کتھوں آئے ہو جی؟ جتھے بیٹھے ہو، میں تے سارا پنڈ گاہ آیا واں، رکی، کوٹ، شہر، منجھالا، نواں لہور۔ او کرماں والیا، او جیہڑی لومبی بنا کے آیا۔ او میرا ویر، اوہدے اتے تھالی وی لانی بھل گیا میں کرماں والیا، اوہ راتی بارش پئی اے تے اوہ سارا 4-5 کلو گوشت آندے آئی گھر پراہنے آئے۔ او چولاں نہ مار۔ او میری گل تے سنو، سارا گوشت وی ضائع ہو گیا وے۔ تے بال میرے اوتھے ویہڑے کھلوتے کھاندے۔ توں آیا کتھوں ایں؟ او تینوں اینے نہیں پتا میں کتھوں آیا واں؟ او میرا مطلب اے کیہڑے پنڈوں آ؟ او چل، او توں بھائی، ایہہ کی چکر اے؟ او توں کتھوں آ گیا؟ میری روزی چ لت مارن آ گیا، میں تینوں جاندا ہی نہیں۔ تیری روزی کیہڑی؟ او توں کم کر۔ ساڈے مکاناں دے سرے چڑھ گیا میں۔ میں تیرے مکان بنائے کدوں؟ ایہہ ہے گل کرن والی۔ او جا، تینوں بھلیکھا لگا بھاجی، ایویں چولاں بھائی۔ ایویں چولاں مار۔ بھاجی، ایہہ کی چکر اے؟ ہیلو۔ نور حسین تے میرے بہویں نا ایتھے۔ بھائی، اینوں کسے ہور ٹھیکیدار گھلیا وے تے ایہہ جناب میرے کم وچ مارو اے لت۔ بھا جی، کی چکر اے؟ گل صحیح کریا جے۔ ویکھو، میں اوہدے نال گل کر رہیا، اچے لیول تے ٹھیکہ دے رہیا اوہنوں، تے گل صحیح کریا جے جیہڑی ہے وے۔ بھا جی، گل سنو میری۔ ایہہ آیا بعد چوں میرے کول ٹھیکہ لین مکاناں دا، ٹھیک اے؟ ایہدی میری بہہ کے گل ہوئی اے۔ کدوں؟ 1 تریک نوں۔ نہیں بھا جی، جھوٹ بولدا پیا۔ ایہنے بھا جی لنٹر پایا وے، ٹھیک اے، اتے لومبی جیہی بنائی سو۔ ایویں چولاں نہ مار، میرے کم۔ لنٹر وی چو گیا سارا، ٹھیک اے۔ اوہ لومبی دے وچوں سارا پانی تھلے آیا، تھلے نا ہانڈی پکدی وی 4-5 کلو گوشت۔ کسے مستری ٹھیکیدار دی چال اے، ایہنوں سکھا دے۔ او وی جا، توں گل تے مینوں پوری کر لین دے، اگوں یب یب کرنا اے۔ بھا جی، مائی ہوری ہانڈی پئے پکاندے ہن۔ اچھا۔ ٹھیک اے، اتوں بارش پئی، اوہ سارا گوشت دے وچ پانی گیا وے گندا رڑھ کے۔ اوہ کدائیں لنٹر پایا وے مٹی مکس کر کے۔ او چولاں نہ مار، چولاں نہ مار، ایہہ بھا جی، میرے دی گل تے بھا جی ویکھو، تسی میرا فیر بیعانہ واپس کرو۔ او بھا جی، میں پہلاں تسلی کراں گا، فیر دیاں گا تہانوں، مینوں ڈاؤٹ پے۔ او بھا جی، آہ سارے پنڈ کولوں پچھ لو، ایہہ بندہ پتہ نہیں کتھوں آ گیا۔ بھا جی، مسلمان ہو، یقین کرو، بڑا وڈا فراڈیا جے، ٹھیک اے۔ ایہہ میرے وی پیسے او یار، توں میرا بیعانہ دے نا واپس۔ آرام نال۔ او تینوں کسے گھلیا بھا جی؟ میرا بھا جی بیعانہ واپس کرو، میں نہیں تہانوں دینا ٹھیکہ۔ کوئی ہے گل کرن والی تیری؟ جا، توں کتھوں آ گیا میرے کماں چ، میرے بھائی، تہاڈا آپس دا رولا مکاؤ پیا آپس چ۔ اگوں بیعانے پھسیا پیا۔ او واہ، میرے روزی چ لت مار کے کدے چلا ایں؟ چل میرے اگے لگ۔ کدے چلا ایں؟ کدے چلا ایں؟ سرے چڑھ گیا توں میری 4 کروڑ دے ٹھیکے دی سرے چڑھ گیا۔ او 4 کروڑ گیا کھپے، توں مینوں ایہہ دس جیہڑا میں تینوں جاندا ای نہیں، توں ہے کون؟ جاندا؟ دماغ تیرا صحیح اے؟ توں ایتھے بہویں نا، میں تینوں ایتھے، میرے 4 کروڑ دے توں سرے چڑھ گیا ویں تے اگوں نالے توں ہتھیں پینا ویں۔ توں آیا کتھوں ایں توں؟ بھا جی، ایہہ بندہ میں نہ ایہنوں جاندا، نہ مینوں پتہ۔ ایتھے اوہ اک بندہ آیا سی، ٹھیکہ 4 کروڑ دا میرے نال مک گیا، اتوں آ کے سارا کم میرا جیہڑا خراب کر چھڈیا۔ ایہنوں کسے ٹھیکیدار سرا کے ٹھیک اے، ایہہ تے ہے ای جھلا اے۔ ایہنے اگلے دن ڈاکٹر نوں پھڑ لیا، مینوں ٹیکہ لایا، مینوں گڑما بن گیا، گڑما ہے کوئی نہ، ایہہ تے تنگ کردا جھلا اے۔ ایہہ تے 2 دن ہو گئے نیں۔ ایہنوں تسی جان لبھدا لبھدا ایتھے آیا واں۔ ایہنوں جاندے او؟ ایہنوں جاندے او؟ ایہہ ویر اے چھوٹا۔ بھائی، میرے تے 4 کروڑ دے سرے چڑھ گیا نا، دسو ایہنوں۔ 4 کروڑ دے سرے، اوہ ہے ای پاگل اے تے فیر اوہ کی کرے، اسی کی کریے؟ ایہہ بھائی انج ای کردا۔ نہیں، انج نہیں کردا۔ چل توں گھر چل، شاباش۔ چل، چل۔ آ جا، آ جا۔ فیر آ گیا۔ او لے جا ایہنوں، لے جا، میرے کول مار، چل۔ تر وڑ جا پراں۔ یار، ایہدا دماغ چنگا بندہ اے، مینوں تے سویرے سویرے کتھوں متھے میرے لگ گیا۔ لے جا پراں مردا ای۔ او یار، ایہنوں لے جا، تیری مہربانی، مری جائیدا۔ میں ہنے ایتھے مزدوراں نوں آکھ کے تے